آپ دیکھ رہے ہیں شغل میلہ ٹی وی۔ ہماری ویڈیوز کو لائک کریں، شیئر کریں اور ہمارے چینل کو سبسکرائب کرنا مت بھولیں۔ شکریہ۔ بیٹھا بڑیا میں دنگلی کپیندی پئی ایں۔ او نہیں باویا، پٹھے وڈھ کے تے مڑ لایم نے۔ کتھوں ملسی جی؟ اے بندالے چوک چ لیساں۔ بندالے؟ اے موٹر سائیکل تے وینا پمسی کولا۔ کوئی ساڈا بیلی تاں نہیں آ گیا؟ اوئے، تاں انجے لگدا ای او۔ راتی کوئی نہ ستا اللہ۔ مردے بیٹھے آ، پتہ نہیں پیسے کیلے دیسن۔ السلام علیکم۔ وعلیکم سلام۔ وعلیکم، کیا حال ہے؟ سلام جی۔ ٹھیک ہاں۔ ٹھیک ہاں جی، کتھے گیا ہویا ہو جی؟ او چپ کرو، بڑا نہیں ودا۔ کوئی سوٹا نہیں ودا۔ کوئی تھوٹا لئی ودا۔ او تاں نہ سہن ونجے، تساں موڑی کوئی ایویں نہ آیا، میں اتھوں پننا شروع کیتا، میں چھوٹی ہک ہی کہنے۔ یار موٹر سائیکل چ وچ۔ تے سارے راہ چ گالا ہی او گمدا آیا، بھاویں جتنا گھاٹا ہووے تینوں نہیں چھوڑنا۔ چھوڑنا ہی تو نہیں۔ چھوڑنا ہی تو میں تینوں آدھا۔ یار کوئی دوائی لئی بیٹھے ہو۔ بڑا دوائی ہن تے میں تے کی کرنا ہونا، میں کوئی چھٹی لواں۔ بڑے سوٹے ساڈے تو ٹنگا لائی ودا۔ آ، تو تر جائندا یار، میرے تے نہ بخشیا بن۔ یار، اساں تاں مردے بیٹھے آں۔ آ، میں چھٹی دیو، میں پتہ نہیں سردار پیسے کس لے دیسن۔ او، چھٹی دیو، میں کی اپنی تلیاں چڑھ چڑھ کے مرنا کی، چھٹی دیو جلدی۔ چھٹی تے تان لے ودے میں۔ یار، ہن کتھوں لے آندے آں؟ میں چھٹی منگ منگ کے مر گیا، توں گلاں کرنا، میں چھٹی دے۔ یار، ہن حفیم اتھے ودی آئی، تان کھڑی گئی اے او۔ دیویں نہ، دیویں نہ۔ او کھڑی۔ اے موبائل وی تار۔ میں یہ نوں کی دھڑکیا نا۔ یار، اینوں وچیندے آ، موٹر سائیکل دا جڑے نے لایا، اونے مڑ نوں وچیندے آ۔ او اینوں کیویں تڑک جاندا، اینوں پھل نوں۔ ہن دے لا میری گل سنو۔ ہاں۔ میں پیا آئندہ۔ او میں تاں نا، توں اے ہور کیتا ہے نہیں، جیڑی دی حالت ہے، مسے دربار نو سائیں قبرستان وانی پڑسی۔ او میں وینا دوائی لایم نا۔ اچھا۔ تساں بہو۔ او سچ نہ بات گئی تاں پتھے ودو، پتھے ودو۔ یار، اساں تاں مردے بیٹھے آں۔ او تھادی حالت ہی تاں ہی نہیں بنی۔ یار، میرے تاں اندر تے داتری لگدی۔ لت چھوڑ دے میری۔ یار، میرے تے کپڑا ہی بھریندا پیا کوئی او۔ اچھا، میں پیشاب ہویا پیا جیڑا تیرے کپڑے بھریندا پیا۔ نہیں، نہیں، بھریندا پیا چھتے یار۔ اے جیڑا توں پوندر سکھاندا ہے، پیشاب توں اے تاں ہی نہیں، پٹھے ہی نہیں وڈھیندے پئے۔ او بھلیا ہوں تے تلیے میں تے بڑیا۔ تھوتی تے پالو انگلالیاں ہی نہیں بال تھئی۔ بڑیا پتاری آ تے لڑسن سرداری۔ او نشئی بابا۔ جی۔ اے توں کیڑے دا پٹھے وڈھے، اے پٹھے وڈھے تے اے کون وی آ؟ او میرا سردار۔ سوتی والا پھدڑ۔ سوتی والا آ گیا۔ مینوں اٹھا کے نہیں بڑا۔ تے دعا کی دے جی؟ آ سی۔ میرا سردار ہو گیا، وادیا سوتی لوینا۔ او منو سب پٹھے وڈھے دوے آ، پٹھے وڈھے آ، مجھ بکھیاں ہوندیاں نے۔ میرا سردار پیسے تاں دیندے نے، تساں ساون او پٹھے وڈھے سے تینوں پیسے دیساں۔ آ، میری گل سن۔ اے جی آ سی جی، اے کوئی نشئی ہے بڑا توا ورگا۔ اے بڑا یار، اے ساتھ روئی ودا ہے۔ کام کا ایہو لاوا نے۔ اچھا۔ ہاں نا، ہے تاں میں اتھوں لایا آمدا، پر زیادہ پیسے کہیں نہیں، صرف وہ کرایہ دے جا بس۔ نہیں، ہے تے پوری سوتے دے تینوں لے آوے۔ او پٹھے تے وڈھ، مروسا دعا حال سی کی دے۔ پٹھے دا وڈھیندے بیٹھے آ، تو سوتا لایا تے اے خون کی ہے والی بیٹھا کھانے تے۔ میرا سردار، سارے خون خون ہوئے بیٹھے آ، اساں تاں مردے پئے آ۔ تے خون خون کیوں ہویا؟ میں سچی میری داتری لگ گئی ہے، ویکھ میرا سردار، تے چھتی میری داتری لگی ہے۔ سوتا لبھدا نہیں پیا تے اساں تاں موئے بیٹھے آں، لست چمبڑیا بیٹھا۔ او آلسی، پٹھے وڈھو، تمہارے پیسے دے ہاں، سوٹی لے لوے۔ میرا سردار، کچھ ایڈوانس دیو نا۔ پر اے کی آلسی جی؟ یار دی بوتھی ویکھ جیویں گلٹا یار کتے دی۔ اگلی گل ہن میں نہیں کرنا، سمجھ ویسے بال کوئی نہیں، نشہ تیرے کول کوئی نہیں، مینوں پتہ ہے۔ جی ہاں۔ ہن میں کتے ونجاں، مینوں سوٹی لوا جلدی کر۔ میرا سردار ہے، موٹر سائیکل وچ آندے آ، تے سوٹی لا آندے آ۔ لعنت ای، ہن میں اسے تے چڑھ کے آیا، دھمی تیرے پیو تے چڑھ کے ہمسائے دا اولا کوئی نہیں۔ میرا سردار ریڑھ کے لگیا ویا۔ او بڑا سردار کتے نائک پٹھے والا تھڈو نہ بڑا۔ پٹھے والا نیا ڈونکی دا ہی وگ گیا میرا سردار۔ بڑا اوتے نائک تھوتی لایا وے۔ تھوتی نہ کوئی، میں تاں آمدا پیا، کوئی لئی تاں آمدا ہے، جو میں نظر آمدا پیا، کوئی آمدا پیا۔ بڑیا جیو۔ گل سنو میری۔ کیا تھوتی آمدی ہے؟ تھوتی تاں نہیں آندی۔ او کیوں نہیں آمدی تھوتی؟ تھوتی تاں نہیں آندی، جتھوں میں بھج، بھج۔ او گل سن میری۔ نہ، نہ۔ اکل ہے، پائپ نہیں ہے، تے منہ تے تھوتی لا لئی۔ نہ۔ میرا تیرا نتھا میں، تھوتی نہیں توں میرا تھلا۔